اگلے ذہنی مریض ٹھیک نہ تھی جو اس دفعہ بلنا ہور زیادہ جنا کو ذہنی مریض آن بنائے اکثر علاقہ تے اگلا میٹر تے اگو بندوقاں چھیک دیاں نہ کہ نہ اے ہو سی تے نہ بیل ہو سی میں جو آپ پچھلے ڈاڑے دمبا کے دے بھئی اور اگلی بکری تے ویچ کے کچھ چنگا جا موبائل گھنساں جلے بیل دی چوٹ لگیم 14 تا دمبا ویچم 1000 الٹا جیب چو کر کے 15,000 تا بیل تار آیا عوام الناس تو گزارش لمپی سکین بیماری نال حرام تھایو جانوراں کو فوری طور تے زمین ہی دفناؤ اللہ نہ کرے اگر یہ بیماری انساناں چی زور پکڑ گئی وہ ڈھیریاں لگ سن ڈھیریاں دوجا خاص خیال کرائے جانوراں کو دھرو کے نہر ہی نہ سٹائے کال میں تھل کے نال 8 ڈنگور اپنی اکھیاں نال ڈٹن لڑے آنیاں ہونڈے کو جی ہوا پانی واتا کو ڈنگور پی سن انسان دا سن تاکہ کوئی نہ کوئی اڑا توڑا بندہ یہ نہر والا پانی پینا بھی ہے چا اگر ان یار احتیاط تئی تو ڈنگور تو بعد دی گل کئی بلائیاں مرسوں حکومت پاکستان تو گزارش مہربانی کرو تے کوئی ویکسین پیدا کرو جیڑی لمپی سکن تے قابو پاوے تے جو جیڑے غریب دے گھر وڑ اسے شودی دی ایک نہ ایک منہ لڑکائی کھلیے یقین کرو کل میں ریڈیو تے دے پیاں پٹی چلدی پئی بے کسائیاں شودا پھٹی گھر چا کھڑن جو گوشت تون گھندا کونی تے دودیاں ڈرم میں لا سٹن جو دودھ کونی پینا مزن تا صرف اور صرف ڈنگراں لے ڈاکٹراں دین قطرہ کوئی جے بیماری پہلے نہ دی سمجھو اے ٹی ایم کھل گئی ڈیٹول دی بوتل تے 150 مانگ دین عوامی یادیوں دی اگلا شانی کو فین تحفے شوفے بھیجنے وسن عوام کو کیڑا پتہ ہے بھئی فین کے جے تحفے بھیجنے فین ایسی جانے نے جیڑی مارکیٹ مخوتی نہیں وکدی کال جہاز چوک تے 4 پکھے ملن ایک پکھے پنجاں لٹھی پر ٹکرائے تے آکھا تھا کہ سنبھال کے رکھیں میرا تحفہ ہی تے دوجے پتہ نہیں نیبو دیتے کہ بھاجی گھات کے کھاویں ہاضمہ چنگا تھی تھیا میں ٹھی پتہ چاچے پن والے کو چڑھتے تے نیبو پتہ نہیں جیب چو ڈھا گیا ہم اللہ کملہ نہ کرے جو وہ کملہ کرے تو انہی بھی کملہ نہ کرے جنہیں اے وطا کملہ تھی ہے پچھلے ڈیارے ٹریکٹر گدار ایڈا ہاں دانا والے اٹھوڑ کتھال گھا دا ٹریکٹر دے گوائیں رکھا تھا بسیرو انسان چھوٹی عمرہ دے وچ چاہے جتنا ہی پیاسیانا بنے اصول علی سمو جو اس کو عمر پوری تھیون تو بعد ہی لگ دیئے ایک تجربہ مائیں زندگی دے وچ ہونان کی تے بھئی جتنا کوڑا تے کوجا جانا ہو سی اس کو فوٹو تے ویڈیو بناؤں دی شوق اتنی زیادہ ہو سی امیران دیا شادیاں تے غریبان دیا شادیاں فروغ سنا ہے بے امیر شادی کریں تا ولی میں تو 2 گھنٹہ بعد گھر چوپ چڑانگ تھی نہیں کہندہ چوئی نہیں تھی نہ تے سارے غریبان دی شادی اللہ اکبر سارے غریبان دی شادی مکن تو 6 ڈیڑے بعد تک کہاں کھا لینا چلو کاما کو تا بندہ واتی ڈرا گندے بدوک کٹ کے ایک فیر کا روڈو رہنن مسئلہ تا سارا ٹینٹ سروس لندے او کہاں کھانے لالا ڈو جا کونے نہیں پلیٹیں ہی گئے اپنی لالا ڈو چمچے بھی کونے نہیں دوستو تو سائیں نوٹ کی تو سی آج کل جیشے چگین اوہ پئی نکلی مل دی اگے موس پل دا پھویا لامیاں راتی مچھر دی مائی نیڑے نہ یعنی تھی ہون پوری شیشی بھی چوتے ویر راتی مچھر واتی پٹ گھندے اگے جلیبی اندر بکھا کے سمیا سلپیٹیاں ہی ناسوینیاں تے آج کل ہوا جلیبی الٹا سلپیٹیاں تے مچھر کٹھے کرے نہیں اصل قصور مچھرن دے کونی اساں جام بہو چنگی دھرتی تے پیاں جو جم دے جاپان وچ وات میں دے دم مچھر دے کھکیاں لڑدائی پاتریرو میں آدم آیا نہیں آج کل شریف بندے دی کوئی زندگی کو نہیں را گئی شریف دی کوئی اگلے جہان وانج پھون پھان بنے تا نہیں تا اتھے تا شریف کو پوچھ دی کو نہیں اتھے پھون پھان بنی رانی ہے تا صرف اور صرف ڈاکو لٹیران تے بدماشاں دی بنی رانی جیڑے دیہاتے تسبیح ہو سیا اس کو کوئی سلام ہی نہ کرے سیا تے جیڑے دیہاتے چنگا بٹیرا یا وکو چنگا ہتھیار ہو سیا اس دے ہر بندہ پیر چٹون کنی تیار کھلو سیا اس دی مین وجہ معاشرے دین دی کمی تے لوکاں دی کم عقلی یہ جہالت دی انتہا دیکھو بھئی ادبی مقامات تے کوئی بہاری دیون کن تیار کونی تے بیٹ کان دول دبا کان واسطے رانگ پائیاں تھینیاں وڈے ورکاراں تو گزارش ہے کہ ہوشیار روائے آج کل 2-3 پوترے ایک نوی گیم چلائی کھلنے کال ایک چور کو پوچھم بکا 17 جو نمبر چاہی وتے ہیں کہیں دینا تے کڑوائی وتے ہیں تو پیادے کی ڈاڈی زندہ باد اکے ڈاڈی کو پتہ ملک ٹکے دے نہیں لگتا ڈاڈی کو اکے پچھو بلا کے گھنوے ناتے آتا تھا ڈاڈی 15,000 ڈھینا پہ گی ماں ڈاڈی بھی اکے اوکا لال چونیم لوڈاں کن پچھو چاڑ بانی نیچ آدھی پتر کے دے گی دیئے نے وہ کھوتے فرنچائے دے جنگوٹھا لوا کے سیر تلو تے کاربلے ناز میں رو چوپ کر کے سیم چاہ کے آتا لا ڈاڈی وینیا آج پیسے کونے نہ اگلے ہفتے آسون اگر زندگی دے وچ کامیاب تھی ونے تا کوڑ کا نہ مرائے کوڑ دے پیچھے 100 اور کوڑ مارنے پونن تے آخر کوڑ نہ پئی نے چور کو کال تے آکا مکل اللہ میں پکی ہونڈا سے وے کار رکھی ہوئی تے کال جال چوک تو پھر دا پیام تے سے پی پے تے پیچھے تاگ دا